السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ویکھو جی، ساڈا شانو بھائی اج کم لگا ہے۔ ایندے کو تھوڑی نہیں چلن دی ہے۔ صحیح طرح لا یار سٹ، کی کرن ہے؟ نہیں، ہرے بچہ نا جاچ سکھ رہیا، ایڈی کوئی گل نہیں ہے۔ تے انشاءاللہ ہوئی گیا ٹریننگ، بس تہاڈی دعا چاہیدی ہے۔ میں دھوپ سیکنے، نہیں یار، دھوپ نہیں سیکنے، ویڈیو میرے اپلوڈ کرن دا ٹائم ہو گیا سی، تے او میں کرن لگا۔ پہلاں ویڈیو تے باقی کم بعد چ، پھر موبائل چھڈ کے پھر کم ہی کرنے نے ہور ساری زندگی۔ میں فنی ویڈیو تے چاہ چوہ دئیے تے جا کے سپورٹ کریا کرو، لائک کریا کرو، فالو کریا کرو یار۔ کنی اچھی ویڈیو ہوندی، صحیح ویڈیو ہوندی ہے، تو او تے کدی کاپی رائٹ ہو جاندی، کدی بین ہو جاندی ہے، ہوندی تے اپنی ہے۔ تے بہرحال لے پھر بھی کاپی رائٹ آئے تے پتہ نہیں مسئلہ کی ہے۔ باقی تسیں نہیں ٹینشن لینی تے انشاءاللہ ڈیلی ڈیلی ویڈیو آئے کرے گی فنی یوٹیوب تے۔ تین ٹک ٹاک دیاں آئیڈیاں نے، ایک یوٹیوب تے، فیس بک تے، تسیں کتے جاؤ تسیں ویکھ سکدے ہو۔ لائک کر کے تے فالو کر کے جانا۔ ہن بس ہن کم شم کر لیے، پھر بعد جا کے نہا دھو کے کپڑے کپڑے چینج کر کے پھر ملنے۔